عزیزانِ محترم، اصل کیا ہے؟ اصل ایہہ ہے، اس مسئلہ، مقصد ایہہ ہے کہ اگر جمہوریت ہووے تے تاں وی اسلام دے تابع ہووے، بادشاہی ہووے تے تاں وی اسلام دے تابع ہووے، تے پھر ملک دے اندر ایہہ حالات نہیں ہوندے، پھر حالات اچھے ہو جاندے۔ حضرت علامہ اقبال رحمۃ اللہ علیہ آپ فرماندے نیں، جلالِ بادشاہی ہو کہ جمہوری تماشا ہو، جدا ہو دین سیاست سے تو رہ جاتی ہے چنگیزی۔ جدوں وی کوئی شے دین توں ہٹ جائے نا، فیر اوہ چنگیزی ہوندی اے، اوہ نظام صحیح نہیں ہوندا۔ جمہوریت ہووے یا خلافت دا نظام ہووے یا بادشاہت ہووے، اوہنوں ہونا اسلام دے تابع چاہیدا اے۔ لفظ کی اے؟ اسلامی جمہوریہ۔ اسلامی جمہوریہ پاکستان۔ ایہدا مطلب کی اے کہ اسلام پہلے، جمہوریہ بعد وچ۔ تسی نام دی ترکیب نہیں ویکھی؟ اسلامی جمہوریہ پاکستان، یعنی اسلام پہلے تے جمہوریت بعد۔ بھاویں جمہوریت ہی ہووے، گو جمہوریت اسلام دے نزدیک اوہ نظام نہیں جیہدے وچ دنیا دی فلاح ہے۔ اسلام دے اندر نظام ہے خلافت۔ خلافت قائم کرنا مسلماناں تے فرض ہے۔ اسی اس اجتماعی گناہ دا شکار ہاں کہ اسی نظام خلافت واسطے جدوجہد نہیں کردے۔ عزیزِ من، خلافت قائم کرنا مسلماناں واسطے فرض ہے۔ او بھائی، ارطغرل ڈرامہ ویکھ کے اوہدے توں متاثر ہون آلیو، ایہہ نہ سوچیا کہ ارطغرل دی جدوجہد دا مقصد کی سی؟ بھائی، اس مجاہد دی جدوجہد دا مقصد سی خلافت اسلامیہ نوں قائم کرنا۔ عثمان، ارطغرل دا بیٹا، ساری زندگی اسلام دے نظام نوں قائم کرن واسطے لڑیا ہے۔ ارطغرل اس واسطے لڑیا ہے۔ ترک کیوں لڑدے رہے؟ کہ اسلام دی خلافت قائم کیتی جائے۔ بھائی، خلافت واسطے کھڑے ہونا مسلمان واسطے اوہدی ذمہ داری۔ جمہوریت کیا ہے؟ اقبال فرماتے ہیں، جمہوریت ایک طرز حکومت ہے جس میں بندوں کو گنا کرتے ہیں، تولا نہیں کرتے۔ اس راز کو ایک مرد فرنگی نے کیا فاش، ہر چند کہ داناں اسے کھولا نہیں کرتے۔ جمہوریت ایک طرز حکومت ہے جس میں بندوں کو گنا کرتے ہیں، تولا نہیں کرتے۔ اس خلافت اور جمہوریت وچ فرق کی ہے؟ اقبال دسدے نیں کہ جمہوریت وچ بندے گنے جاندے۔ جس بندے پی ایچ ڈی کیتی ہے سیاسیات تے، سیاست نوں جاندا ہے، سمجھدا ہے۔ اک بندہ پٹھے وڈھدا ہے، جمہوریت وچ دوواں دے ووٹ دی قدر۔ اتے اسلام انج نہیں آہندا۔ اسلام آہندا ہے بندے گنو نہ، بندے تولو۔ بندے تولو، وزن کرو جی، بندیاں دا وزن کرو۔ تے وڈیاں بندیاں دے وڈے ووٹ نیں، نکیاں نوں وڈیاں دے پچھے ہونا چاہیدا بس، برابر نہ کرو۔ جبکہ جمہوریت آہندی ہے ساریاں نوں برابر کرو، ویسے صرف ووٹاں چ ہی برابر کردے نیں۔ ایہہ ایسا نظام ہے جیہدے وچ کوئی غریب وی جت کے اسمبلی وچ اپنی غربت دی گل نہیں کر سکدا۔ غریباں دے مسئلیاں تے ہمیشہ اوہ گل کردے نیں جمہوریت وچ جنہاں ساری عمر غربت ویکھی نہیں ہوندی۔ او بھائی، جیہدی بجلی جانی ہے، جے جنریٹر چل جانا ہے، اس بندے نوں کی پتہ ہووے بھئی چھت تے سون آلیاں دے مسائل کی نیں؟ نہیں سمجھ آئی گل؟ جیہدی بجلی ٹر جائے تے جنریٹر چل جائے، جیہدے اے سی دے کمرے نوں کدی بندش ہی نہ آئی ہووے، اوہنوں کی پتہ بھئی مچھر لڑے تے رات نوں کی حال ہوندا ہے؟ جی حضرات محترم، میرا مسئلہ سمجھو۔ جس بندے صرف باٹل وچوں کڈھ کے منرل واٹر پینا ہے، اوہنوں کی پتہ ہے بھئی نہر دے لگے نلکے توں پانی لین والے دے مسائل کی نیں؟ جی، فرانس دے اندر جدوں انقلاب آیا نا، فرانس دے اندر، اک مثال دے رہیا، انقلاب فرانس دی کہانی ہے کہ جدوں انقلاب آیا نا تے لوکاں احتجاج کیتا تے محل دے باہر اکٹھے ہوئے تے ملکہ فرانس نے پچھیا بھئی ایہہ بندے کیوں رولا پا رہے؟ انہاں نوں کی ہے؟ تو اک نوکر نے جرأت کیتی، اس آکھیا، ملکہ معظمہ، ایہہ روٹی منگدے نیں، روٹی مک گئی ہے۔ تو اس آکھیا، لے، روٹی مک گئی ہے تے فیر کی ہے، کیک کھاندے رہن۔ نہیں سمجھ آئی گل؟ بھئی جے روٹی مک گئی ہے تے کیک کھا لین۔ یعنی اس کملی نوں ایہہ وی کوئی نہ پتا بھئی کیک تے بڑا مہنگا ہوندا ہے، جنہاں نوں روٹی نہیں پئی لبھدی، کیک کتھوں لے کے کھان؟ یعنی انہاں نوں غریباں دے مسائل دا علم ہی نہیں کہ غریب دا مسئلہ کی ہے، غریب the problem کی ہے۔ اللہ اکبر۔ عزیزان محترم، جس بندے کول بل آ جائے نا مہینے بعد، تے اوہ سوچی پے جائے بھئی میں تارنا کیویں، اوہنوں وڈیاں مسئلیاں نال غرض کی ہے؟ جیہڑا پورا مہینہ اس فکر وچ رہندا میں بجلی دا بل کیویں تارنا ہے۔ اوہنوں کی پتہ ہووے ملک دے مسائل کی نیں؟ اوہدا تاں مسئلہ ایہی ہے میرا بل کیویں ترنا ہے۔ عزیزان محترم، جس غریب نے پورا مہینہ پیسے اس واسطے جوڑنے نیں، میں مہینہ مکیا تے میں تھیلا آٹے دا لینا ہے، اس غریب نوں وڈیاں گلاں دی کی ضرورت ہے؟ ہن تے صرف ایہہ چاہیدا ہے آٹا سستا کرو۔